تقاضا ایمان دے وے او 15ویں صدی دیا مسلمانہ ہو ساڑیاں اکھاں بڑیاں خوش نصیب نے تواڈیاں تے میریاں اکھاں بڑیاں خوش نصیب نے جنہ 15ویں صدی او بندہ ویکھیا ہے جن سرد رات نو 103 بخار سی تے دعا ہتھاں تے ڈریپاں لگیاں آئیاں تو اس آکھیا ڈریپاں لاؤ میرے نبی دی حرمت واسطے میں سڑک تے جانا ضروری ہو گیا اسی خوش نصیب ہاں جنہ اکھاں نے بابا خادم رضوی تکیا ہے یہ ساڑی اگے بھی تو پتہ ہے عادت ہے اسی مرے تے بندہ مندے تاں آئی ہیں یہ مر ساڑی عادت ہے کہ جنہ چلیوندہ ہوئے اسی نہیں مندے مر جائے تے حال حال پا دینے ہیں ہون سارے مندے پہن کیا اپنے کیا بگانے کیا دیوبندی کیا فلان فلان سارے آندھیں دی بابا جی دی کیا بات تے جیوں دے آندھے بابا گانا کر دے توجہ ہے کہ نہ حضرات یہ سوچیا کسے نہ کیوں کٹ دے تے کنن کٹ دے اے نہ سوچیا کسے بابا گانا کٹ دا کیوں کوئی زمین دا روڑا سی یا پلاٹ دا جگڑا سی بابے دا کسی فیکٹری والے نال کوئی ذاتی جھگڑا ہے یا حضور دی حرمت واسطے بابے دے اندر غیرت ہی اتنی آ جاندی عزیزاں دی وقار ڈاکٹراں بھی منع کیتا ہے مشیراں بھی مشورے دیتے نے مریداں بھی کہے بابا جی نہ جایا جے تانوں بخار ہے تہاڈی جان نو خطرہ ہے تھلے والا دھڑ کوئی نہیں تھلے والا دھڑ ہے ہی کوئی نہ عزیزاں نے محترم گرامی قدر حضرات لیکن پھر آکھاں گا عشقی کردہ ہے اپنی مرضی دے کمی نہ اراوے کھدا نہ کراوے کھدا جتھے چاہوے چکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا جتھے چاہوے چکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا جتھے چاہوے ساڈا ایمان تے بڑا کمزور ہو گیا ساڈے سامنے فرانس دا کتا ساڈے نبی نے گانا دیندا ہے ساڈے کولوں تے باہر بھی نہیں نکلیا گیا شکر ہے اللہ خادم رضوی ساڈے وچ بھیجیا سی ساڈے لو فرض کفایہ ادا کر گئے منہ سر نیواں کر کے یہ نہیں آکھن والے تے ہیں بھائی کچھ نکلے آئے سی عزیزاں دی وقار فرانس دا کتا میرے نبی نو گانا دے وے مولا علی سرکار دا فرمان موجود ہے مولا علی سرکار فرمان دے من سب نبیًا فقتلوہ جڑا تواڈے نبی نو گانا دے وے او دی اکو سزا ہے او دی گردن کتے دی لا دیتی جائے اس حرام زادے نے حضور نو گانا بکیاں میں قربان ہو جاواں ساڑی غیرت ایمانی جوش نہ آئی ساڑی حکومت جوش نہ آئی امداد مل دیئے پیسہ مل دے بھیک مل دیئے مطلوب عشق تے عیب تو موجود تو مطلوب دا سفر کیویں کرانگے عاشقاں کول بہ کے عاشقاں نو من کے جڑے حضور دے عاشق نے انہاں دی سیرت تے عمل کرانگے اور نفع اور نقصان دی پرواہ چھڑ کے حضور دے دین دی نوکری کرانگے تے تاں عشق پورا ہوئے گا بھائیو رضیدو اپنے عشق دی حرارت نو ہور تیز کرو نماز 5 وقت پڑھو درود شریف پڑھو اور حضور دی محبت اپنے دل وچ بہا کے رکھو اور سب تو پیارا کائنات وچ رسول اللہ سمجھو اللہ میرے تے اور تواڈے تے راضی ہوئے